مولا چھڈ دتا انہاں جتیاں بازیاں ہاریاں نہیں۔ پھر اساں دے اللہ دے فضل و کرم دے نال مرن والے ابو دیاں دعاواں دے نال اور زندہ ماں دیاں دعاواں دے نال فیصلہ آباد دے رہن والے ہو سکدا ہے پھر ملاقات نہ ہووے۔ میں ساریاں نوں مبارکباد دینا وا کہ تسی آئے ہو اللہ دا قرآن سنن واسطے، کملی والے مصطفیٰ دا فرمان سنن واسطے۔ اللہ ساریاں نوں سونے نبی دا تابعدار بنائے۔ پھر مینوں کہنا پوے گا تھوڑی جی ایکو کھول دیو، لمبی ایکو کھول دیو، سون والے اللہ تیرے سون دے اندر برکتاں ہی برکتاں پاوے۔ میں کیوں نہ کہہ دیواں تو میں حاجت روا، تو میں مشکل کشا، سبحان اللہ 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 سبحان اللہ۔ تو رحیم ویے تو کریم ویے، جنہاں دا یقین ہے تو کھڑا کر کے کہہ دو سبحان اللہ۔ تو رحیم ویے تو کریم ویے، تیری شان بلند عظیم ویے، تیری شان بلند عظیم ویے، جنوں چاہنا کر دین عزت عطا، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ تو حنان ویے تو منان ویے، تو حنان ویے تو منان ویے، تیرے قبضے سب دی جان ویے، تیرے قبضے سب دی جان ویے، تیرے قبضے سب دی جان ویے، جنوں چاہنا لینا کول بلا، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ راتاں وچ دن چڑھائی جاوے، دناں وچ راتاں پائی جاوے، کتے رم جھم رم جھم رم جھم رم جھم رم جھم رم جھم بارش پا، سبحان اللہ سبحان اللہ، کتے رم جھم رم جھم بارش پا، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ تو رحیم ویے تو کریم ویے، تیری شان بلند عظیم ویے۔ تکبیر، حاجت پروا مشکل کشا، شہر اسلام، صداقت مسئلہ کے حق اہل حدیث۔ تو رحیم ویے تو کریم ویے، تیری شان بلند عظیم ویے، جنوں چاہنا کردن عزت عطا، سبحان اللہ سبحان اللہ۔ کتے دریا چ ڈوب وکھا دیویں، کتے دریا چ پار لگا دیویں، کتے دین فرعون نو سبق سکھا، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ میں لے کے بوجھ گناہاں دے وچ محشر دے جد جاواں گا، جے تیری نظر کرم ہووے بخشش دی نعمت پاواں گا، مولا کر دے سانو جنت عطا، سبحان اللہ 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 سبحان اللہ۔ آسانی دین تے دنیا دی اے مولا عطا فرما سانو، سوہنے دے شہر مدینے دا ایک وار دیدار کرا سانو۔ جڑے جڑے مکہ مدینہ ویکھنا چاہندے نے تو کھڑا کر کے کہہ دیو سبحان اللہ۔ عرشاں والے ربا ساریاں دے گناہ معاف کر دے،
میں کیوں نہ کہہ دیواں آسانی دین تے دنیا دی اے مولا عطا فرما سانو سوہنے دے شہر مدینے دا ایک بار دیدار کرا سانو مولا کر دے ہر ایک معاف خطا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تو ستار بھی ہے تو غفار بھی ہے ایک بار پھر کہہ دیو فیصلہ بادیو انصاف کرو ایک بار پھر کہہ دیو تو ستار بھی ہے تو غفار بھی ہے تو تے سب نو بخشن ہار بھی ہے تو تے سب نو بخشن ہار بھی ہے مولا کر دے سانو جنت عطا سبحان اللہ سبحان اللہ فیصلہ باد دے رہن والے ہو میں رانا افضل صاحب دی موجودگی دے اندر میں جڑی بات دا اعلان کرنا چاہنا میرے دوستو میرے بھائیو سویرے سویرے اٹھ کے نماز پڑھی کرو باج جماعت پڑھی کرو قرآن پڑھیا کرو میرے دوستو نہ نماز پڑھ دینے نہ قرآن پڑھ دینے تے سویرے سویرے اٹھ کے دکان تے رکشے تے بس تے ٹریکٹر دے ہوتے کیسٹ لا لیندے نے تے پتہ کیسٹ والا کی آمد ہے یا غوث پاک اج کرم کری یا غوث پاک اج کرم کری اج کرم کمان دا ویلا اے اج میرا پاک دی شادی ہے مرے ہوئے 100 سال ہو گیا ہے تے شادی آج کردہ پھرتا ہے دعا کرو اللہ انہاں کو اللہ تو محفوظ فرمائے سندھ سادے سنیاں نو اہل حدیثاں نو سندھ سادے لوکاں نو اللہ سیدھے رستے دے چلن دی توفیق عطا فرمائے تے میں کیا کملیا میری بھی سن لا یا پروردگار کرم کری یا پروردگار کرم کری اج کرم کمان دا ویلا اے اسی آ گئے تیرے در اوتے اسی آ گئے تیرے در اوتے اج جھولیاں بھرن دا ویلا اے یا پروردگار کرم کری کہہ دیو سبحان اللہ یا اللہ جڑا ہولی بولے 5 سال بعد کرم کریں جڑا اچھی ہاتھ کھڑا کر کے بولے آج ہی کرم کر دے یا پروردگار کرم کری یا پروردگار کرم کری اج کرم کمان دا ویلا اے اسی آ گئے تیرے در اوتے اج جھولیاں بھرن دا ویلا اے ربا سن فریاد غریباں دی تیرے ہاتھ وچ ڈور نصیباں دی ساڈی بگڑی بنا دے یا مولا کہہ دیو ساڈی بگڑی بنا دے یا مولا اج بگڑی بنان دا ویلا اے ساڈی بگڑی بنا دے یا مولا ساڈی بگڑی بنا دے یا مولا اج بگڑی بنان دا ویلا اے یا پروردگار کرم کری پھر سنو سنو توجہ دے نال ساڈے عیباں دی کوئی حد نہیں تیری رحمت نالوں ود نہیں سانو جنت عطا دے یا مولا سانو جنت عطا دے یا مولا اج جنت عطان دا ویلا اے یا پروردگار کرم کری اج کرم کمان دا ویلا اے اور فیصلہ باد دے رہن والے ہو گلیاں بازاراں دے اندر کیسٹاں چلیاں ہوندیاں نے تسی روز سن دے ہو تے پتہ کی آندا ہے اکھے بل نچن دا یارو کی سبب ہو گیا بل نچن دا یار کی سبب ہو گیا بل نچن دا یارو کی سبب ہو گیا بل یار نو منا راضی رب ہو گیا میں کہا کملیا میری بھی سن لا میرا ہون دا وہابی کی سبب ہو گیا میرا دین والے آن کی سبب ہو گیا میرا دین والے آنا کی سبب ہو گیا میرا دین والے آنا کی سبب ہو گیا میرا دین والے آنا کی سبب ہو گیا میں تے پڑھے قرآن راضی رب ہو گیا میں تے پڑھے کہہ دو سبحان اللہ
میں تے پڑھیا قرآن راضی رب ہو گیا، میں تے پڑھیا قرآن راضی رب ہو گیا، سون والے اللہ تیرے سون دیاں برکتیں برکاں سونے پا دے وے، میں تے پڑھیا قرآن راضی رب ہو گیا، من رب دی تو گل چل مسجد چل، من رب دی تو گل چل مسجد چل، گل منی نہ شیطان تے او رد ہو گیا، گل منی نہ شیطان تے او رد ہو گیا، میرا دین والے آنا کی سبب ہو گیا، میں تے پڑھیا قرآن راضی، ہاتھ کھڑا کر کے بولو راضی، میں تے پڑھیا قرآن راضی رب ہو گیا، میں تے پڑھیا قرآن او وارث اور وچ کیتا جی نے راج کے دیدار، وارث اور وچ کیتا جی نے راج کے دیدار، او تے سارے صحابہ نالوں ود ہو گیا، او تے سارے صحابہ نال ود ہو گیا، او تے سارے صحابہ نالوں ود ہو گیا، او تے سارے صحابہ نال ود ہو گیا، او تے سارے صحابہ نال ود ہو گیا، ابو جہل آکھے دس میری مٹھی وچ کی روڑاں دتیاں گوائیاں تے او جھگ ہو گیا، روڑاں دتیاں گوائی تے او جھگ ہو گیا، میرا دین ملے آن کی سبب ہو گیا، میں تے پڑھیا قرآن راضی، اچھی بولو راضی، پھر اساں تے اللہ دے فضل و کرم دے نال ہن دو نعتاں سنا کے اجازت چاہواں گا، انشاءاللہ تعالی کدے موقع ملیا حاضر ہو جاواں گا، اور الحمدللہ پورا مہینہ گزر گیا ہے، رات کیتے دن کیتے رات کیتے، سارے دعا کرو اللہ ساڈیاں محنتاں نو قبول کر لے، اچھی آمین کہہ دیو، ایک باری پھر کہہ دیو، تے ذکر خدا کرے اور ذکر مصطفیٰ نہ کرے، ہمارے منہ میں ایسی زبان ہو خدا نہ کرے، جناب محمد اچھی میرے نبی تے درود پڑھو محمد، پھر مینوں کہہ لین دیو، رہی دو جگ دے وچ قائم، رہی دو جگ دے وچ قائم، رہی دو جگ دے وچ قائم، رسالت کملی والے دی۔ کون کہندا نبی نو وڈے بھرا جی نہ سمجھو، اس کوڑے بے ایمان نو گولی مار دیو جڑا آکھے میرے محبوب نو وڈے بھرا جی نہ سمجھو۔ میرے دوستو، اوروں سے کہا تم نے، اوروں سے سنا تم نے، کچھ ہم سے کہا ہوتا، کچھ ہم سے سنا ہوتا، پھر مینوں کہہ لین دیو، میں کیوں نہ کہہ دیواں، رہی دو جگ دے وچ قائم، رسالت کملی والے دی، خدا دی اطاعت ہے، اطاعت کملی والے دی، کوئی وضحا یاسین آکھے، کوئی صادق امین آکھے، کیوں جی حنیف عادل صاحب اچھی کہہ دو سبحان اللہ، کہہ دو سبحان اللہ، کوئی وضحا یاسین آکھے، کوئی صادق امین آکھے، دلاں دے وچ گھر کر گئی، دلاں دے وچ گھر کر گئی، شرافت کملی والے دی، رہی دو جگ دے وچ قائم، رسالت کملی والے دی، خدا دی اطاعت ہے، اطاعت کملی والے دی، کٹن راتا مسلے تے کھلوتے پیر سج جاون، عبادت نو بھی چمکا گئی، عبادت نو بھی چمکا گئی، عبادت کملی والے دی، عبادت نو بھی چمکا گئی، عبادت کملی والے دی، رہی دو جگ دے وچ قائم، رسالت کملی والے دی، تیرے در بار عالی وچ تیرا منظور اے گل یاد ہے، کرا دے
خواب وچ مولا کرا دے خواب وچ اللہ زیارت کملی والے دی جڑے جڑے زیارت کرنا چاہتے ہیں تو کھڑا کر کے کہہ دیو سبحان اللہ کرا دے خواب وچ مولا زیارت کملی والے دی رہی دو جگ دے وچ قائم رسالت کملی والے دی خدا دی ہی اطاعت ہے اطاعت کملی والے دی جناب محمد پھر آخری نعت دے اشار سنا کے اجازت چاہواں گا میرے دوستو میں اونا مولویاں طرح نہیں کہ بجلی دی تار لاؤ تے پھر واپس دعا کرو اللہ سانو سارے نو سمجھن دی توفیق عطا فرمائے جیڑا میں وعدہ کیتا ہے انشاءاللہ ایک نعت سنا کے اجازت چاہواں گا پھر کدے موقع ملیا اگر میرے تو نعتاں سننی ہو نا کم سے کم 1 گھنٹہ مینوں دتا کرو فیصلہ بادیو خطیب تے گھنٹہ خطاب کر کے چند اشاراں دی صرف ترجمانی کرتا ہے کہ اسی پورا مواد ہی تواڈے سامنے رکھ دینے ہاں کہ سونے نبی کس طرح ٹردے رہے کس طرح بیٹھتے رہے کیویں میرے نبی دے صحابہ سنو توجہ دے نال سارے زمانے آچو مدنی من تھار سونا اللہ دے یار دا ہے سب تو کردار سونا اچھی کہہ دیو سارے زمانے آچو مدنی من تھار سونا اللہ دے یار دا ہے سب تو کردار سونا اللہ دے یار دا ہے سب تو کردار سونا دائی حلیمہ تیری بیڑی اج پار ہو گئی تھوڑی آواز بتا دے کون آیا اس دنیا اندر گلا کھچ رہے اس واسطے تھوڑی آواز بتا دے کون آیا اس دنیا اندر ہویاں گلی گلی روشنائیاں جس دی آمد اتے یارو پیاں مکے وچ دہائیاں ابراہیم دے گلشن دے اندر یارو عجب بہاراں آئیاں آزم لال حلیمہ لے گئی ہاتھ ملدیاں رہ گئیاں دائیاں دائی حلیمہ تیری بیڑی اج پار ہو گئی تیری سواری کنی تیز رفتار ہو گئی تیری سواری اتے بیٹھا سوار سونا اللہ دے یار دائے سب تو کردار سونا ایتھوں صدیق بنیا ایتھوں فاروق بنیا چارے یار نبی دے پیارے ہیں یارے غار دے یارو کیا کہنے پلا پھڑ کے کعبے دا جس نو منگیا اسے عمر جرار دے کیا کہنے جدا ہاتھ نبی دا ہاتھ بنیا اس ذنورین دے کیا کہنے جنوں میرا نبی جنوں تیرا نبی یارو ویر آکھے اس حیدر قرار دے کیا کہنے ایتھوں صدیق بنیا ایتھوں فاروق بنیا ایسے ہی در تے آ کے یارو ذنورین بنیا ایسے ہی در تے بنیا حیدر قرار سونا اللہ دے یار دا ہے سب تو کردار سونا توجہ توجہ کرے آجے سوہنے نو ویکھ ہوندا کون کہندا ہے حدیث سونے نبی دی شان بیان نہیں کر دے اور اسی تے او شان بیان کرنے ہاں دنیا دے اندر انشاءاللہ تعالی اور کوئی مسلک والا کر ہی نہیں سکدا انشاءاللہ تعالی سوہنے نو ویکھ ہوندا صلی اللہ
علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم سونے نو ویکھ ہندا چن وی قربان جاوے اے چنا تے کو چن آدھن میں ڈایا ربی سونا چن تو کئی ویلے رنگ بدلا کھڑ دیں اے نہیں بدلاندا رنگ تو زینت ہے اسمانہ دی میں ڈا فرشی سونا چن میں تیں وچ داغ ہزاراں ڈٹھن بے داغ آمینہ دا چن ساری عمر نہ لگے گرہن جسنو وچ عرب دے سونا چن آیا ایک رب تو گھٹ باقی سب تو ود لے کے رتبے سونا بلند آیا 1,24,000 وچوں میرے اللہ نو بڑا پسند آیا ساری عمر کوئی نبی نہیں آ سکدا کر کے بوا نبوت دا بولو بولو جنہ دا یقین ہے تو کھڑا کر کے بولو کر کے بوا نبوت دا بندے آیا میں کیوں نہ کہہ دیواں سوہنے نو ویکھ ہندا محشر دے دن جدوں دھپ نے ستاونا کوئی بیلی تیرا نظری نہیں آونا دربان جنت دے بوا نہیں لاونا جدوں تک محمدی اشارہ نہیں ہونا محمد نو چھڈیا صلی اللہ علیہ وآلہ وسلم گزارا نہیں ہونا سوہنے نو ویکھ ہندا چن وی قربان جاوے سونا جے منہ بولے بندا قرآن جاوے سارے نبیاں نالوں پایا معیار سونا اللہ دے یار دا ہے سب تو کردار سونا جے کر نہیں دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا جنہاں نو سونے